أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم.
يثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير اور جس وقت تدبیراں کر رہے سن تواڈے متعلق کافر لوگ لِیُثْبِتُوکَ تاکہ تانوں قید کر دیتا جائے او یقتلوک یا تانوں قتل کر دیتا جائے او یخرجوک یا تانوں جلا وطن کر دیتا جائے وَيَمْكُرُونَ او مکر کر رسن وَيَمْكُرُ اللَّهُ اور اللہ بھی تدبیراں فرما رسن وَاللَّهُ خَيْرُ اللہ تعالی بہتر تدبیراں فرمان والے نے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہے صاحبوں اور عزیز ساتھیوں سفر کا مہینہ جو گزر رہا ہے ساڑھے معاشرے کے اندر کچھ لوگوں نے یہ سمجھ لیا کہ سفر کے مہینے کے اندر شادی نہ کرو اور یہ بات ذہن بٹھا لئیے کہ سفر کا مہینہ منحوس ہے نحوست کا مہینہ ہے حالانکہ اسلام کے اندر کوئی چیز بھی نحوست والی نہیں بلکہ خود پیارے پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کسی چیز کے اندر نحوست ہوندی آپ نے فرمایا تین چیزاں ایسیاں نے اگر نحوست کسی چیز سے ہوندی تو یہ نہ تین چیزاں سے ہوندی نمبر ایک آپ نے فرمایا بیوی اندر نحوست ہوندی نمبر دو مکان اندر نحوست ہوندی اور نمبر تین سواری دے اندر نحوست ہوندی آپ نے فرمایا کہ کسی چیز دے اندر بھی نحوست نہیں جی اسی آنے آدھی تے منحوس ہے یا ساڑھا ذہن بن چکا ہے سفر تے جان لگا ہے
اچانک اگو کالے رنگ دی بلی گزر گئی ہے، انہیں سفر چھڑ دیتا ہے۔ کادے واسطے؟ اے جناب بلی اگو کالے رنگ دی گزر گئی ہے، حالاں یہ چیزاں نا اسلام دے نال دور دا بھی تعلق تے واسطہ نہیں۔ اور پھر اے سفر دا مہینہ جدے متعلق صحیح البخاری دے اندر روایت موجود ہے، خود پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ سفر دا مہینہ نحوست والا مہینہ نہیں، اور آپ نے فرمایا کہ الو جیڑا ہے نا، الو دیکھیا جے پتا جے بزرگاں نوں پتا ہوئے گا، الو دے اندر بھی نحوست نہیں۔ پیارے پیغمبر علیہ السلام نے واضح فرمایا ہے کہ سفر دا مہینہ اے دے اندر بھی نحوست نہیں، الو دے اندر بھی نحوست نہیں۔ اور جیڑا سی آنے جی فلاں ستارہ منحوس ہے، فرمایا کوئی ستارہ بھی منحوس نہیں۔ اس واسطے انہاں چیزاں نو سمجھن دی کوشش کریا کرو، اور جنہ چیزاں دا اسلام نہ کوئی تعلق نہیں، کم از کم سانو انہاں چیزاں تو آگاہی ہونی چاہیے۔ میرے بھائیو، میرے برادر، سفر دا مہینہ ہووے کہ جدے اندر میرے اور تواڈے آقا علیہ السلام آپ علیہ السلام دے دنیا تو جان دا جڑا سفر ہے، آپ دی بیماری دا جڑا آغاز ہویا ہے وہ 29 سفر ہے۔ آپ علیہ السلام جدو دنیا تو رحلت فرما گیا 12 ربیع الاول، لیکن آپ دی بیماری دا جڑا آغاز ہویا ہے وہ 29 سفر تو ہویا ہے، جدو آپ ایک جنازے تو واپس تشریف لے آ رہے سن۔ اور پھر یہی سفر دا مہینہ جدے اندر میرے آقا علیہ السلام مکہ معظمہ تو ہجرت فرما کے آپ مدینہ طیبہ تشریف لے گئے۔ ہجرت اسلام دے اندر بہت بڑا ایک عمل ہے۔ ہجرت مصطفیٰ دے صحابہ نے کی تھی، کچھ صحابہ حبشے دی طرف ہجرت کر کے تشریف لے گئے۔ پھر ایک وقت آیا ہجرت حبشہ دے بعد صحابہ نے پھر یسرب دی طرف ہجرت دا پیغمبر نے آرڈر جاری فرمایا، اور ہجرت مصطفیٰ دے صحابہ نے اللہ دے راج کیتی ہے۔ ہجرت دا معنی ہے، اے بچے نو بٹھا دو، بیٹھ جو بیٹا بیٹھ۔ ہجرت دا معنی ہے کہ اللہ دی رضا واسطے بندہ ایک جگہ تو دوسری جگہ چلا جاندہ ہے، اپنا علاقہ چھڑتا ہے، اپنا کاروبار چھڑتا ہے، اپنا زن و فرزند چھڑتا ہے، اپنے عزیز و اقارب چھڑتا ہے، اللہ دی رضا واسطے اپنا علاقہ چھڑتا ہے، اللہ تے او دے رسول دی محبت دے اندر اینو ہجرت کیا جاندہ ہے۔ اور ہجرت صحابہ نے کی تھی نا، ہجرت خود محمد مصطفیٰ نے کی تھی ہے صلی اللہ علیہ وسلم۔ آؤ ذرا آج اس حوالے نا میں چند ایک معروضات واڈے احباب کے پیش خدمت کرنا چاہنا۔ قرآن پاک نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے میں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، اللہ فرماندے میں وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اللہ نے میرے پاک
پیغمبر علیہ السلام دے ہجرت دا تذکرہ فرمایا اور صحابہ نے ہر قربانی اللہ دے راہ دے اندر پیش کر دیتی ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام دے جانثاراں نے اپنے گھر چھڈے نے، اپنے وطن چھڈے نے، اللہ تے او دے رسول دی خاطر صحابہ نے کیڑی قربانی دین تو گریز کیتا۔ آؤ قرآن دا پارا 10واں دے تے سورت دا نام سورہ توبہ، ذرا اللہ دے قرآن دے الفاظ نو محبت نا سماعت فرما لین۔ ہاں سبحان اللہ سبحان اللہ۔ اللہ فرماندے نے قل ان کان آباؤکم، کہو سبحان اللہ۔ قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم قرآن میں تیری عظمت و قربان جاواں تے لکھ وار میں صدقے جاواں۔ اللہ اینا سارے اپنے بندیاں تے بندیاں دے اللہ سینیاں نو قرآن دے نور نال منور فرما دے۔ اللہ ترجمہ سن لو ذرا، اللہ فرماتے ہیں قل ان کان آباؤکم، اے میرے محبوبہ تسی فرما دیو نا اگر تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے و اخوانکم تے تواڈے بھائی و ازواجکم تے تواڈیاں بیویاں و عشیرتکم تواڈے خاندان تے تواڈے قبیلے و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها، تے او دنیا دا مال کہ جدے نقصان تو تساں ڈردے ہو، فرمایا و مساکن ترضونها، تے او تواڈے محل تے تواڈیاں کوٹھیاں تے بنگلے جڑے توانوں بڑے پیارے لگ دینے، اللہ اللہ احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ۔ اینا چیزاں ساریاں نالوں اینا چیزاں نال پیار کرن چ کوئی حرج نہیں۔ جیڑیاں چیزاں قرآن نے بے ترتیب بیان فرمائیاں نے، لیکن شرط انہاں چیزاں نال محبت کرو پر اللہ رسول نالوں زیادہ نہیں کرنی چاہیے۔ اللہ رسول دی محبت ایک پاسے تے جہاد دی محبت ایک پاسے تے انہاں چیزاں دی محبت انہاں دنیا دیاں چیزاں دیاں محبتاں کتے توانوں اللہ رسول دی محبت تو غافل نہ کر دے۔ دنیا دیاں محبتاں اللہ رسول تے جہاد تے ہجرت تے غالب نہیں آنیاں چاہی دیاں۔ تے اگر تسی اللہ رسول تے ہجرت تے جہاد اینا چیزاں نالو دنیا دیاں چیزاں نال زیادہ تعلق رکھو گے، فرمایا فتربصوا، پھر انتظار کرے آدھے حتی یاتی اللہ بے امرہی، پھر اللہ دا عذاب تواڈے تے آئے گا، اللہ دا امر آئے گا۔ واللہ لا یہدی القوم الفاسقین۔
اللہ قرآن دی محبت سانو نصیب فرما دے وے پروانے قرآن دے آئیے ذرا اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام ذیشان نوٹ فرما لو ایتھے بھی اللہ نے ہجرت دا تذکرہ تے اے اللہ دے راج اپنا وطن چھڑن والے انہا لوگاں دا ہی تذکرہ فرمایا اللہ فرماتے ہیں والذین آمنوا وہاجروا قرآن دے قرآن والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم ترجمہ سن لو والذین آمنوا او لوگ جڑے ایمان لے آئے نے وہاں جارو تے اللہ دے راہ وچ ہجرتاں کر دینے اپنے گھر چھڑ دینے اپنے علاقے چھڑ دینے وجاہدوا فی سبیل اللہ تے اللہ دے راہ وچ جہاد کر دینے والذین آووا ونصروا تے اگو او لوگ جڑے اینا مہاجران دی مدد کر دینے جڑے اینا مجاہدان دی مدد کر دینے یعنی انصار مکے دے مہاجر بھی تے مدینے دے انصار بھی اللہ اینا مہاجران تے انصاریاں دے بارے کی آڈر فرمایا مکیوں ہجرت کر کے مدینے آن والے تے مدینے اگو اینا مہاجران سامبن والے اللہ کون فرمایا اولئک هم المؤمنون حقا اے سارے پکے مومن نے سارے پکے مومن اولئک هم المؤمنون حقا اللہ پکے مومن نے فرمایا ہاں پکے مومن نے اللہ کوئی اور بھی اجر ہے نہ لے فرمایا اگلی گل بھی سن لو لہم مغفرۃ اللہ نے اینا دے گناہ معاف کر چھڑے نے اے مہاجر بھی دے انصار بھی ہے اللہ نے اینا دے گناہ معاف فرما چھڑے نے ورزق کریم تے اللہ دنیا آخرت دے اندر اینانو عزت والا رزق عطا فرمان گے اللہ میرے بھائی میرے برادر میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے اللہ ذوالجلال دے رستے اندر صحابہ نے وطن چھڑے نے صحابہ نے ہجرتاں کیتیاں نے میں قربان جاواں حضرت صہیب رومی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے اور کون جناب صہیب نے کہ جدو مکیوں نکلے نا صحابہ ہجرتاں کر کے جا رہے ہیں میرے پاک پیغمبر نے عام اعلان فرما دیتا ہے صحابیوں مکہ چھڑ دیو تے یثرب دی طرف روانہ ہو جاؤ تے حضرت صہیب مکہ معظمہ چھڑ کے تے مدینہ طیبہ دی طرف تشریف لے جا رہے ہیں تے مکے
वालियां नू खबरां मिलियां, इन्ना जल्दी ना आके घेरा पा लिया, इन्ना जनाबे सुहैब दा मुहासरा कर लिया। कहन लगे ओ सुहैब, जदों तू मक्के आया सा तेरे पल्ले शै कोई नहीं सी, अज लखां करोड़ां दा मालिक बन गया, असीं तैनू मक्केओ नहीं हो जान देना, सारा माल ते मक्केओ कमाया ही। हाला बंदा इन्हां नू पूछे भी तुसीं घरों दिता है सुहैब नू, उन्हें मेहनत कीती है, अपनी मेहनत करके उन्हें कमाया ते रब ने माला माल कर छड़िया, तुहाडा कादा ओहदे ते एहसान है। पर चौधरी सन आकड़ सी ते धौन विच सरिया आया सी। कहन लगे सुहैब असीं तैनू मक्केओ नहीं हो जान देना, ये दुनिया दा माल इन्ना तेरे कोल, असीं तैनू मक्केओ नहीं हो जान देना। फरमांदे ने की चाहते हो, अहे माल तेरे कोल बड़ा। कहन लगे ओ मक्के वाले हो, दुनिया दा जिन्ना मेरा माल है सारा माल तुसी ले लो, मैं आमिना दे लाल कोल जा रहा हां। लो माल दी केड़ी गल है, दौलत दी केड़ी गल है, और दौलत दे भुखे होते जाओ मेरा सारा माल रख लो, मैं आमिना दे लाल दियां जुदाइयां बर्दाश्त नहीं कर सकता, ते मैं कुर्बान जावा जग्गां दे वीर रब दे हबीब अली सलाम दे परवाने जनाबे सुहैब रूमी मक्का मुअज़्ज़मा चो मदीना तैयबा तशरीफ ला जा रहे हैं। मेरे पाक पैगंबर अली सलाम आका मदीना तैयबा तशरीफ फरमान, इंज मेरे पैगंबर दियां नज़रां पैंदियां ने, सामने जनाबे सुहैब नजर आ गए। मेरे पाक पैगंबर अली सलाम ने जनाबे सुहैब नू अपने सीने ना लगाया, आ फरमांदे ने ओ परवाने आ गया है, ते जनाबे सुहैब कहन लगे सोने मैं सब कुछ दे के आ गया वां, ते तुहाडी मुहब्बत अंदर मक्का छड़ के आ गया वां। ते मेरे पाक पैगंबर अली सलाम फरमांदे ने सुहैब सब कुछ लौटा के आया है, ते ईमान बचा के आ गया है। ओए सुहैब ईमान बच गया ते समझो सब कुछ जी बच गया है। ये दौलत की केड़ी गल है, ईमान बच गया ते सब कुछ ही बच गया है। लोगों मेरे आका अलैहि सलाम ने एक और अल्फाज ये फरमाए अपनी जबान चो, आ फरमाते ने राबिया सुहैब, लोगों सुहैब बड़ी आला तिजारत करके आया है। नबी ने 3 मरतबा फरमाया सुहैब बड़ी आला ते बड़ी मंद तिजारत करके आ गया है। मैं आना एहो ही ओ लोग ने जिन्हां दे बारे कुरान आंदा फल्लज़ीना आमनू वहाजरू वजाहदू फी सबीलिल्लाह वल्लज़ीना आवू व नसरू उलाइका हुमुल मुमिनूना हक्का लहुम मग़फ़िरतुन व रिज़्क़ुन करीम। अल्लाह अल्लाह परवाने कुरान दे होए कौन मेरे पाक पैगंबर दे सहाबा ने कि जिन्ना अल्लाह दी रजा वास्ते अपने फतन कुर्बान कर दिते ने। एक और जोड़ा मक्केओ निकल पिया हजरत अबू सलमा रजी अल्लाह ताला अन्हु, हजरत मां दी बीबी उम्मे सलमा रजी अल्लाह ताला अन्हा, ये जोड़ा मक्केओ निकल पिया है। नाल एक मासूम बच्चा दूध पीन वाला बच्चा भी है। मक्के वालियां ने घेरा पा लिया है। कहने लगे अबू सलमा
مکہ چھڑ کے جا رہے ہیں اسی نہیں ہو تینوں جان دینا ادھروں بی بی ام سلمہ دے گھر والے آ گئے نے ادھروں ابو سلمہ دے سسرال آ گئے نے نال ابو سلمہ دے بھی گھر والے آ گئے نے کہن لگے اوے ابو سلمہ سسرال کہن لگے ابو سلمہ اسی اپنی بیٹی دا تیرے نال نکاح کیتا ہے اسی اس واسطے تے نکاح نہیں نہ کیتا ہے انہوں در بدر دیاں ٹھوکراں کھواندا پھرے آپ تے مکہ چھڑ کے جا رہے ہیں ساڑی بیٹی نو تکے کھلان واسطے لے جا رہے ہیں جا جانا چاہنا ہے 1000 مرتبہ چلا جائے اسی اپنی بیٹی نو نہیں ہو جان دینا ہے ادھروں ابو سلمہ دے والدین بھی آ گئے کہن لگے اوے ابو سلمہ جانا چاہنا تے 1000 مرتبہ چلا جائے پر آج جیڑا بچہ ساڑی نسل دائے اے بچہ نہیں ہوا سی جان دینا واہ ابو سلمہ میں تیری عزت عظمت تو قربان چاہوا اپنے سوریانوں کہن لگے اچھا تسی اپنی بیٹی لے جاؤ اپنے ماں پیانوں کہن لگے جاؤ تسی اپنا پوتا لے جاؤ میں سب کچھ چھڑ دیاں گا پر آمنہ دے لال نو نہیں چھڑاں گا سب کچھ چھڑ دیاں گا پر محمد مصطفیٰ نو نہیں چھڑاں گا صلی اللہ علیہ وسلم اللہ اللہ پروانیوں قرآن دے ہو کون میرے پاک پیغمبر علیہ السلام دے چانے سار میں آنا اینا لوگاں دے بارے قرآن سے 12-28 نکل آیا دے اینا دے بارے قرآن آندہ للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون او لوگ فقراء غریب مہاجر کے جنہ کار چھڑے اپنے مال چھڑے یبتغون فضلا من اللہ ورضوانا انہاں دے دل دے اندر صرف اللہ دی رضا ہے میرے بھائی میرے برادر میں آنا یہ ہوئی لوگ نے جنہ دے بارے ادھر دیکھو میرے ول جنہ دے بارے قرآن آندہ ہے 12 نکل آیا فالذین حاجر جو من تیارہم وعوسو ہائے ہائے تو انو ترجمہ آندہ ہوئے نا تے تڑپ جاؤ تسا میں رب دا واسطہ دے کے تو انو اپیل کرنا ہر بندہ قرآن دا ترجمہ پڑھ لو وعوسو فی سبیلی وعوسو فی سبیلی وقاتلو وقتلو لو کفرن عنہم سیئاتہم وَلَأُدْخِلَنَّهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ ثَوَابًا مِنْ عِنْدِ اللَّهِ ثَوَابًا مِنْ عِنْدِ اللَّهِ وَاللَّهُ عِنْدَهُ حُسْنُ الثَّوَابِ اللہ میں تیرے قرآن کی عظمت و قربان جاؤں مدنیاں والے قرآن کا دائے انج لگتا ہے جمیں میرے رب نے پھلان دا گلدستائی بنا دیتا ہے یارا قرآن کا دائے انج لگتا ہے میرے مالک نے یہ موتیاں دیاں لڑیاں برو دیتیاں نے اللہ اللہ میں قربان جاؤں میرے آقا علیہ السلام دے صحابہ
صحابہ اللہ دے راہ وچ ہجرتاں کر رہے نے۔ اچھا میں دسیا نا ہجرت مصطفیٰ دے صحابہ نے کی تھی، نا نا نا، اور ہجرت خود محمد مصطفیٰ نے کی تھی صلی اللہ علیہ وسلم۔ اللہ دا قرآن آندہ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ، چوم جاؤ قرآن سن کے، لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ ہجرت مصطفیٰ نے کی تھی، آپ دے صحابہ نے کی تھی۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما میں مکے والے نا ابو جہل اینڈ کمپنی سارے اکٹھے ہو گئے، کہنے لگے کہ اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، انہاں دے سارے یار دوست منن والے پہلا تو حبشے گئے نے، پھر مدینے دا رخ کر لیا، مدینہ اجے مدینہ نہیں بنیا، مدینہ اجے مدینہ نہیں بنیا۔ اور میں کہا کرنا مدینہ آپ پنڈا ورگا ایک پنڈ سی، اور ایدی تے قسمت تان جاگیے ایتھے قدم میری سرکار دے لگ گیا۔ ایدہ نام سی یسرب، مدینہ تو رسول تے تاں بنے مصطفیٰ تشریف لے گا صلی اللہ علیہ وسلم۔ مکے والے بہ کے نا مشورہ کرن لگ پہ، بھئی سارے ہی ایک کر کے شہر چھڑ کے جا رہے ہیں، ایسا نہ ہوئے اکٹھے ہو کے تو اڈے دے چڑھائی نہ کر دیں کسے، ایدہ کوئی مستقل حال سوچئے کی کرنا چاہیے دا۔ کیا لگے جی دار الندوہ دے اندر کل اینے بجے اجلاس ہوئے گا، میٹنگ ہوئے گی، او دے اندر جو فیصلہ طے ہوئے گا وہ پھر کر لانگے۔ 7 قبیلے اکٹھے ہو گئے، کنے بولو کنے؟ 7 قبیلے آندے لوگ سردار جمع ہو گئے، پروگرام بن گیا کی کرنا چاہیے، میٹنگ شروع ہو گئی ہے، پراپے گنڈا سازش میرے مصطفیٰ دے خلاف۔ پر میں کہا کرنا جیدی عزت عظمت دی حفاظت رب کرے، دنیا دی کوئی طاقت انہوں نقصان نہیں پہنچا سکتی۔ سازشاں اور پراپے گنڈا یہ ہر دور سے چلدا ہے، پر جیدی عظمت دی حفاظت رب کرے، دنیا دی کوئی طاقت انہوں نقصان دے سکتی۔ میٹنگ شروع ہو گئی ہے، ہاں جی دسو اپنا اپنا مشورہ دیو۔ ایک ابو البختری نامی بے ایمان اٹھ کے کھڑا ہو گیا، کہنے لگا میرا مشورہ ہے ایک سرکش اونٹ لو، اس اونٹ تے محمد نو بٹھا دیو صلی اللہ علیہ وسلم، اینو نہ جگڑ بند بار دیو، بند دیو چنگی طرح اونٹ تے اونٹ جیڑا اینو جنگلان دی طرف نسا دیو۔ آپ صحرا دے علاقے کتے جنگل سے اونٹ لے دے گا تے آپ ہی مر کھپ جائے گا، استغفر اللہ۔ تے شیطان جیڑا نا ابلیس اے بھی انسانی شکل وچ آ کے انہاں دی مجلس بیٹھا ہے، کہنے لگا نانا ایک کام کرنا، کہنے لگا تو انہوں پتا نہیں اے دی زبان ویچ تاثیر بڑی ہے، کی کرن لگے انہوں کٹن لگے ہو شہروں بھئی یہ تھو کٹ دیاں گے، اے نکل جائے گا تے ساڑھے لئے آسانیاں ہو جان گیا، کہنے لگے انہوں کٹیا جہنا تو انہوں پتا نہیں اے دی زبان ویچ رب نے اثر بڑا رکھے آدھے۔ اللہ ذوالجلال دی
قسم یہ جھڑے پاسے بھی جائے گا لوگ دے تابعدار بندے جان گے لوگ دے مرید بنے جتھے بھی بہ گا نا اتھے رونقاں بہاراں لگ جان گیا لوگ دے نال ملتے جان گے تے توانوں نقصان پتا کی ہونا جدو لوگ دے نال پورے جمع ہو جان گے پھر اے آ کے اچانک تواڈے تے چڑھائی کر دے گا اینو مکیوں نہ کڈے آجے اچھا جی ہور دسو ایک ہور بے ایمان اٹھ کے کھلو گیا کہنے لگا میرا مشورہ منو گے ہاں بھئی توں دس کہنے لگا انج کرو اینو کسے کمرے چ بند کر دیو استغفر اللہ کھان نو کچھ نہیں دینا تے پین نو کچھ نہیں دینا تو انو مارن دی لوڑ نہیں بے گی آپ پہ ہی مر جائے گا استغفر اللہ معاذ اللہ الاشاس باللہ ہاں دی اند کر لئیے جھیلے بند کر دئیے اے شیطان پھر اٹھ کے کھلو گیا کہاں لگا اوہ مکے والے ہو انج بھی نہ کرے آدھے اے کیوں نہ کریے کہاں لگے تو انو پتا نہیں اے دے یار اے دے منن والے باہمیں تھوڑے ہی نے پر محمد دی خاطر مر جان گے اینو جیلے نہیں رہن دیں گے اینو جیلے نہیں رہن دیں گے اے دی خاطر قربانیاں دین والے بڑے نے اچھا اے بھی نہ کریے نہ کرے آدھے ابو جال زمانے دا بے ایمان اٹھ کے کھلو گیا کہاں لگا جناب لو پھر میرا مشورہ بھی سن لو کی کہاں لگا اینو قتل ہی کر دیو استغفر اللہ اے دی جھڑ کٹ دیو معاذ اللہ اینو قتل کر دیاں گے اے دی ساری تنظیم تے ساری جماعت جیڑی ہے اور صفحہ ہستی تو مٹ جائے گی استغفر اللہ علیہیاذ باللہ کہاں لگے شیطان جلدی نہ اٹھ کے کھلوتا اینج تھاپڑا مارے ابو جہل دی کانڈ دے آندہ وائی پترا گال کیتی یا نا صحیح حلال دے آلی صحیح حلال دے والی تو کیتی ہے تے صحیح تیرا مشورہ ہے اینو قتل ہی کرنا چاہیے دار و ندوہ جو میٹنگ کر کے نا اے اپنے گھر وال ٹر پہ آسمان تو جبریل میرے محمد وال ٹر پہ اللہ ذوالجلال نے آسمان تو قرآن نازل فرما جبریل آگن وَإِذْ يَمْكُرُ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ واللہ خیر الماکرین جبریل آگن محبوب سونے مکے والے آنے تو آٹھے متعلق پروگرام بنا لینے آندے نہیں یا تو انو چھلا وطن کیتا جائے یا تو انو قید کر دیتا جائے یا تو انو قتل ہی کر دیتا جائے تے محبوب سونے تو اینا اپنے پروگرام بنا لینے وَيَمْكُرُ اللَّهِ اینا مارن دے پروگرام بنا لینے وَيَمْكُرُ اللہ تے عرش والے نے تو انو بچان دے پروگرام بنا لینے اے فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے فانوس بن میرے بل تک فانوس بن کر جس کی حفاظت ہوا شمع کیسے بجھے جسے روشن خدا کرے وہ شمع جنو رب نہ بجھائے کوئی بجھا سکتا جنو رب نہ بجھائے کوئی نہیں بجھا سکتا وَيَمْكُرُ اللَّهُ سونے آئے نا مارن دے پروگرام بنا لینے اللہ نے بچان دے راتے فرما لینے دے ہویا کی
واللہ خیر الماکرین۔ مارن والیاں نالوں بچان والا بڑا ہی ڈاڈا ہے، مارن والے نالوں بچان والا بڑا ڈاڈا ہے۔ پھر میرے مالک نے میرے مصطفیٰ نو بچایا تے بچا کے حفاظت کر کے اللہ نے مکہ و مدینے پہنچایا۔ انشاءاللہ الرحمن آئندہ خطبہ جمعہ دے اندر باقی میں تفصیل بیان کرانگا۔ اللہ کو دعا ہے اللہ منو تو انو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی عمل دی توفیق عطا فرما دے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔